بلند آواز نال درود شریف پڑھو حضور دی ذات نال۔ قاری عباس صاحب نے ماشاءاللہ ایسا دودھ پتی پلائی اور سون حلوہ پلایا ماشاءاللہ اور کیک شیک بھی کھلائے نے۔ اسی تے میرا تے گلا چلدا پیا نا، ہو سکدا ہے بعد وچ تواڈے لیے کوئی ہے نواز شاہ اے دیو بندیاں دا جلسہ ہے ماشاءاللہ، اپنی کھاکھیا ہو ساڈے لئی آؤ۔ لیکن چونکہ ایمرجنسی محفل ہوئی تھی تو تیاری نال محفل ہوئے گی نا، پھر مولویوں رجا کے کھوان گے، پھر مجمع میں بھی رجا کے کھوان گے۔ جڑا میں دودھ پتی پیتی ہے نا وہ میں سارا زور لا کے حلال کر چڑھنی ہے، تو تانوں عشق مصطفیٰ دی ایسی دودھ پتی پلانی ہے تانوں دودھ پتی یاد ہی نہیں رہنی۔ تانوں حضور دی محبت دے وہ جام مل جان گے۔ تسی کہنا چھڑو چاول کھاندے رہنے ہیں، روٹی کھاندے رہنے ہیں، پوٹی کھاندے رہنے ہیں، اسی تو جناب ہوٹلہ تو بڑے بڑے اعلیٰ کھانے کھانے ہیں، مولوی صاحب کھانا کھان نہیں آئے، نبی دی شان سنن آئے ہیں، حضور دا ذکر سنن آئے ہیں۔ تسی آنکھوں کے عثمانی صاحب تو فیصلہ آبادو بلائے ہیں، تانوں نبی دے چہرے دا ذکر سناؤ، نبی دی ظلمہ دا ذکر سناؤ، نبی دی ملکہ دا ذکر سناؤ، نبی دی جبین دا ذکر سناؤ، نبی دے تاج دا ذکر سناؤ، نبی دے معراج دا ذکر سناؤ، نبی دے مزاج دا ذکر سناؤ، نبی دے میلاد دا ذکر سناؤ، نبی دے سینے دا ذکر سناؤ، نبی دے مسینے دا ذکر سناؤ، نبی دے مکے دے مدینے دا ذکر سناؤ، نبی دے کردار دا ذکر سناؤ، نبی دی گفتار دا ذکر سناؤ، نبی دے ہر یار دا ذکر سناؤ، نبی دے جلال دا ذکر سناؤ، نبی دے جمال دا ذکر سناؤ، نبی دے کمال دا ذکر سناؤ، نبی دے ملال دا ذکر سناؤ، سونے نبی دی آل دا ذکر سناؤ، حضور دے صدیق دا ذکر سناؤ، حضور دے عمر دا ذکر سناؤ، حضور دے عثمان دا ذکر سناؤ، حضور دے علی دا ذکر سناؤ، طلحہ زبیر دا ذکر سناؤ، حضور دی الازواج دا ذکر سناؤ، حضور دی بنات دا ذکر سناؤ۔ مولوی صاحب اسی سنا لایا حضور بول دے کیسے سن، حضور ویکھ دے کیسے سن، حضور بیٹھ دے کیسے سن، حضور کھاندے کیسے سن، حضور پیندے کیسے سن، حضور روندے کیسے سن، حضور مسکراندے کیسے سن۔ اے سناؤ کہ میرے نبی دیاں ظلمہ کیسیاں سی، اکھاں کیسیاں سی، جبین کیسی تھی۔ اس وقت میرے دوستو اللہ فرماتا ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ میں اپنے نبی کو صرف مکے واسطے رحمت نہیں بنایا، مدینے واسطے رحمت نہیں بنایا، فرشیاں واسطے رحمت نہیں بنایا، فقط عرشیاں واسطے نہیں، فرمایا کتوں تک میں خدا دی خدائیے اوتوں تک میرے محمد مصطفیٰ دی مصطفیٰیے، کتوں تک میری ربوبیت ہے اوتوں تک میری نبوت ہے، کتوں تک میرا راج ہے اوتوں تک محمد دا رواج ہے۔ لا الہ الا اللہ جتے ہوئے گا محمد رسول اللہ بھی ہوتے ہی ہوئے گا۔ عاشق تے دیوانے آکھن گے ذکر نبی دا بابا جی پھر بندے نے بلایا ہونا نیانے نے، بابا جی دیکھو نا بابے کی ڈیوٹی دیکھو، کرسی کھو کے منڈے نے کیا باہر میری گل سن، بابے کی شفقت دیکھو، یقین جانو پیار نال بیٹھے سی باہر گئے نے پھر تشریف لے نے۔ میری دعا ہے اللہ اس بزرگ کی زندگی برکت، بابے باقی باقی ناراض ہو گئے نے، بابے گئے اس کرسی چھڈی تے تسیں تو میں دعا دینا جڑا شرافت نال کرسی چھڈے۔ اللہ سارے بزرگاں نو خوش رکھے، جنہیں چٹے والاں دی وجہ تو اللہ ساڈی بھی بخشش فرما دے۔ ذکر نبی دا کر دیا رہنا چنگا لگدا ہے، پڑھو سارے ذکر نبی دا کر دیا رہنا
جنہوں چنگا لگ دیا نا وہ بولے گا ذکر نبی دا کر دیا رہنا چنگا لگدا ہے اس بہانے رل مل بینا چنگا لگدا ہے اس بہانے رل مل بینا چنگا یا اللہ کیڑا بندہ تیرے نبی دی نعت میرے نال اچھی پڑھے جلدی جلدی مکے تے مدینے دی زیارت نصیب ہو جائے ذکر نبی دا کر دیا رہنا چنگا چنگا لگدا ہے اس بہانے رل مل بینا چنگا چنگا لگدا ہے ذکر نبی دا سن کے جیڑے متھے تے وٹ پاندے نے ایسے بندے نال کھینا چنگا لگدا ہے ایسے بندے نال ایسے بندے نال کھینا چنگا لگدا ہے گونج پہ جائے ذکر نبی دا ذکر نبی دا کر دیا رہنا چنگا کسی نو کوئی گل پسند کسی نو کوئی گل پسند اسا عاشقاں نو ایک کوئی وظیفہ پسند ذکر نبی دا اس بہانے رل مل بینا اور میرے نبی پاک کی صورت رب یہ بنائی سی ایک صحابی آیا تے کہندا ہے اپنی بیوی نو کہ بھوک لگی ہے سفر تو آیا تھکیا بھی بڑا تے سونا بھی ہے جلدی جو ہے کھانا رکھ تو بیوی نے کہا اج 2 دن ہو گئے نے چولہے وچ اگ اچھا تے رج کے کھا کے شادی حال بھی نکلنے ہیں تے ٹیشو نال منہ صاف کر کے کہنے ہیں اج مزہ نہیں آیا جڑا بندہ سات کھانے کھا کے مزہ نہیں آیا اس واسطے کو بڑا چودھری ہو گئے جتی لا لوے نویں پا لے اینا کچھ کھا کے تے کہنا مزہ نہیں آیا تے نہ اس نبی دا لینا جڑا 2 پتھر پیڑ تے بند کے کچھ ہے کھانا بیوی کہنے لگی میرے سرکار 2 دن ہو گئے نے گھر وچ فاقے نے ڈیرا لایا ہویا ہے کھان واسطے کچھ بھی کوئی نہیں حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اے غلام تے آقا دا نوکر تے صحابی اٹھیا کرو باہر نکلیا مسجد نبوی دے سین وچ آیا تے میرے محبوب علیہ السلام اینج چمک رہے سی جنہیں بغیر بدل دے آسمان تے چودھری دا چن چمکدا بلکہ چن نال مثال دینا میں کہنا میرے نبی نے حسن دی توہین چن نال مثال دینا میں کہنا یہ گل چنگی نہیں ہے کیوں اینا چن سونا نہیں جنا آمنہ دا چن سونا ہے چن ول ویکھیے تے چن دے منہ تے داغ نظر آندے نے یہ آمنہ دے چن ول ویکھیے تے کہن والا اپنے ذوق دی کہندے روایت کریندا صحابی مرارا میں ایک رات نٹھا محمد پیارا چلو چودھویں سی تے کوئی ستارہ
دا چہرہ سونا نظری آوے اینا چن سونا نہیں ہے اتنا آمینہ دا چن سونا ہے اتنا سورج چمکدار نہیں ہے اتنا میرے محبوب دا بکھڑا چمکدار ہے آقا دا دیوانہ آیا اپنیاں غلامانہ نگاواں حضور دے بکھڑے تے رکھیا نے حضور دا دیدار کیتا ہے چاند گھڑیاں میرے نبی والوندہ رہے ہیں تے کہندہ ہے دل نبی دے نظارے کولو رجدائی نہیں دل نبی دے نظارے کولو رجدائی نہیں سونا اے ہو دیا جگ وچوں لبدائی نہیں سونا اے ہو دیا جگ وچوں لبدائی نہیں میں سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسی اور دا بیان چنگا لگدا ہی نہیں کسی اور دا بیان چنگا لگدا ہی نہیں اے غار وچ نال تے مزار وچ وی نال اے غار وچ نال تے مزار وچ وی نال میرے آقا نو صدیق کلا چھڈدا ہی نہیں میرے آقا نو صدیق کلا چھڈدا ہی نہیں جد گھڑیاں حضور دا دیدار کیتا تے دیدار کر کے واپس ٹر گیا تے جا کے بستر تے لیٹ گیا بیوی پوچھ دیے کھانا کھا آئے دے فرمایا کوئی نہ بھوک ہے فرمایا کوئی نہ پیانی پی آئے ہو فرمایا کوئی نہ پیاس ہے فرمایا کوئی نہ عجیب گلے کھانا بھی نہیں کھاتا کوئی نہیں فرمایا میں کملی والے دا دیدار کیتا ہے میری بھوک دور ہو گئی ہے کملی والے دا دیدار کیتا ہے میری تھکاوٹ دور ہو گئی ہے میں کملی والے دا دیدار کیتا ہے میری پیاس دور ہو گئی ہے اللہ نے دکھیاں دی شفا بھی نبی دے دیدار وچ رکھی ہے اللہ نے بھکھیاں دا علاج بھی نبی دے دیدار وچ رکھیا ہے اللہ نے بیماراں دا علاج بھی نبی دے دیدار وچ رکھیا ہے میرے معزز سامعین اللہ نے اپنے نبی کو سارے کائنات واسطے رحمت بنا کے بھیجا ہے نبی پسند کر لے او دا انکار کرن والا کافر ہو جاندا ہے پھر مان لے کہ چادر دا انکار کریے تے جانے اسلام تو خارج ہو جاواں گے صحابہ سارے میرے نبی دی پسند میں حسن و حسین میرے نبی دی پسند میں اجازت دے دیو کہ حسن و حسین دی شان ہے جنشید پڑھ کے کیونکہ شہیدہ دا ذکر آیا ہے اجازت دیو کہ دانے دا نہیں پڑھتے کی حسن و حسین کی شان دسان کی حسن و حسین کی شان دسان سونے مدنی آپ کھڑائے نے زہرا جائے نے کدی چالے سونے موڑے تے کدی کملی ہیٹ لکائے نے زہرا جائے نے رخسار تمہیں کدی گھٹ کے سینے لائے نے سہارا جائے نے کدی خطبہ مدنی چھوڑ دیتا جب سامنے سونے آئے نے سہارا جائے اے درد خون مقدس دی تصویر دا نام حسین زہرا دے شیر مبارک دی تاثیر دا نام حسین نانے دے سونے دبنے دی تعبیر دا نام حسین سانو ظالم تو نہیں ڈر لگدا ساڈے پیر دا نام حسین فقط نہیں گئے جڑے نہیں تھکے ہو سبحان سانو ظالم تو نہیں ڈر لگدا ساڈے پیر دا نام
खोजा साढ़े पीर दा नाम मेरे आका ने चादर कंधे ते रखी चादर आला हो गई ते मेरा नबी जिन्हां शहजादियां नूं कंधे ते बिठावे ओ कितने आला लेकिन गल मुकम्मल नहीं हुई भाई अब्बास साहब मौलाना कासिम साहब हजरत जी गल मुकम्मल नहीं हुई मेरा नबी जिन्हों चुक के अपने मोढ़े ते बिठा ले वो भी आला ते आप जिहदे मोढ़े ते बैठ बोलो ना याद करा ओ सिद्दीक भी आखो ना भाई आखो सिद्दीक भी चादर लेके लोग मुकाम तो निकले अगे फकीर ना तमाम गरीब बंदा खड़ा आका नवा नवा कैद जो रिहा होके आया ना मेहरबानी फरमाओ मैनू लिबास चाहिदा है मेरे आका ने नहीं फरमाया चल मेरे नाल नवी रखा ते पुरानी देवा नहीं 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 आका ने जड़ी चादर अपने वास्ते पसंद की सी ओ यूं चादर उतार के कंधे तो गरीब नू दे दिती है आका फिर वापस चले गए ने फरमाया और चादर दे आमना दिया जन्ना तुसी ते हुण चादर लेके गए हो फरमाया ओ मैं अल्लाह नाल सौदा कर लिया है अल्लाह दे रस्ते विच दे दिती है 4 दिरहम दी और चादर खरीदी मेरे आका ने वापस आ रहे ने बाकी 2 दिरहम मेरे नबी दी जेब विच बच गए ने दिल ते हथ रखना दुल्हन वाले अज तो बाद तहिया करके जाना है किसी धी दा हक नहीं खाना किसी बहन दा हक नहीं खाना पर बाप दा दिल नहीं दुखाना मावा नू तकलीफां नहीं देनियां बड़ा तहिया करके जाना है ताकि तेरी आन दी महफिल कबूल हो जाए मेरा बैतुल्लाबाद को सफर करना कबूल हो जाए मेरे आका ने देखिया मदीने दी गली विच दीवार दे नाल छोटी जई मासूमा कम उम्र बच्ची है कि सारो कतार रो रही है मेरे आका ने बर्दाश्त नहीं कीता कि मैं कोलू लग जावां ते बच्ची रोंदी रवे अज 4 टके जेब विच आ जाण ते गरीब दी गुरबत दा मजाक उड़ाया जांदा है 4 पैसे आ जाण ते लोकी बंदियां नूं बंदे नहीं समझदे 4 पैसे आ जाण ते तकब्बुल ते गर्दन च सरिया पहले आ जांदा है अल्लाह दी कसम है अल्लाह तो बाद सब तो आला ते उच्चा ते बुलंद ते वड्डा रुतबा कमली वाले दा है मेरे नबी तो बड़ा अल्लाह बनाए कोई नहीं यो वजह हर आशिक यो ही कहता है मेरे दिल की सदा मुस्तफा मुस्तफा पढ़ोगे मेरे नाम बेटा पढ़ोगे छोटे छोड़ दे मेरे दिल की सदा मुस्तफा मुस्तफा आशिक बैठे हो बोल के पढ़ो मेरे दिल की सदा मुस्तफा मुस्तफा जान लगड़ा बुद्धि पड़े न फालिद ना होवे कैंसर ना होवे शुगर ना होवे कोई ला इलाज बीमारी ना लगे मेरे दिल की सदा मुस्तफा मुस्तफा मेरे दिल की सदा मुस्तफा दोना खान बैठे ने मेरे दिल की सदा मेरे दिल की सदा मुस्तफा मुस्तफा आप खैरुल वरा मुस्तफा मुस्तफा आप खैरुल वरा मुस्तफा मुस्तफा कल हो शम्स कमर या कोई कहकशां सब में तेरी दिया मुस्तफा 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 फूल खिलते हैं पढ़ पढ़ के सल्लल्लाहु
نات خان پڑھنے کے لیے میں تو حق میں میں نے مار دوں حالانکہ نہ میں نے بھی لٹیا تم بھی بولو ذرا مصطفیٰ مصطفیٰ تم بھی بولو ذرا مصطفیٰ مصطفیٰ بھی بولو ذرا مصطفیٰ مصطفیٰ اس نے یوسف سے جس کا تقابل نہیں چہرہ والزہا مصطفیٰ مصطفیٰ چہرہ میرا بیٹا سر اٹھا مصطفیٰ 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 بھول کے لیتے ہیں پڑھ پڑھ کے صلی